عرب وچ کسے شیخ دا کھڑیج گیا ککڑ۔ اوہنے آپدے نوکر نوں کہیا بھئی ککڑ کھڑیج گیا، جا لبھ کے لیا۔ اوہ نوکر سارا دن لبھدا رہیا، اوہنوں نہیں لبھا۔ خیر، شام نوں آ کے آکھیا اوہنے، شیخ صاحب، ککڑ نہیں لبھا ہیگا تے کوئی کتا بلی کھا گیا ہونا اے۔ اوہنے کہیا، اگر کتا بلی کھا گیا تاں اوہدے پر لبھ کے لے آ۔ خیر جی، اوہ فیر ویہندا ووندا رہیا، خیر اوہنوں پر وی نہ لبھے۔ خیر، تھک ہار کے اوہنے آکھیا، جی ککڑ نہیں لبھدا ہیگا۔ خیر جی، اگلے دن شیخ نے نا سارے پنڈ نوں سدیا، سد کے نا اونٹ حلال کیتا، اوہدی دعوت کیتی، سارے پنڈ والے اونٹ حلال کر کے دعوت اوہناں کھوائی۔ تے دعوت کھوان توں بعد نا آہندا کہ میرا کھڑیج گیا ککڑ، تے میرے نا ککڑ لبھن دے وچ میری مدد کرو، تے جے کسے ویکھیا ہووے تے مینوں دس دیو۔ اوہ پنڈ والے سوچن لگ پئے، آپس چ گلاں کرن لگ پئے بھئی شیخ عجیب بندہ اے، بھئی کھڑیچا ککڑ اے تے حلال ایہنے اونٹ کرتا اے، سارے پنڈ دی دعوت کرتی اے، بھئی 1000 دا ککڑ سی تے لکھ روپیہ ایہنے اتے لا دتا اے۔ خیر جی، اوہ سارے دعوت کھا کے تے چلے گئے۔ کچھ دن ہوئے تے پنڈ دے وچ نا بکری کھڑیج گئی کسے دی۔ اوہ جدوں بکری کھڑیج گئی، شیخ نوں پتہ لگا، شیخ نے فیر اونٹ حلال کیتا، سارے پنڈ دی فیر دعوت کیتی۔ دعوت کھان توں بعد نا شیخ آہندا اے، جی میرا کھڑیچا سی ککڑ، ٹھیک اے، تہانوں میں فیر کٹھیاں کیتا اے کہ ککڑ میرے دا پتہ دس دیو، اوہدا پتہ کر لو، ٹھیک اے، تے اس کر کے تہاڈی میں دعوت کیتی اے۔ اوہ پنڈ والے آہندے بھئی چنگا اے، عجیب بندہ اے، ایہہ پاگل اے، بھئی اگے وی اونٹ حلال کیتا تے کھڑیچا ککڑ اے، تے ہن فیر اونٹ حلال کیتا، اوہناں دی بکری کھڑیچی تے ایہنے اونٹ حلال کر کے دعوت کھواتی۔ خیر اوہ کر سانوں کی، اوہناں دعوت کھادی تے چلے گئے۔ اچھا، اس طرح ای کچھ دن فیر ہوئے تے پنڈ چ کسے دا نا کھڑیچ گیا اونٹ۔ اوہ جدوں اونٹ کھڑیچا تے بندے بندے لبھن لگ پئے۔ خیر کوئی نہ، شیخ نے اگلے دن فیر جیہڑا آپدا اونٹ حلال کر کے نا ساریاں نوں دعوت کھوائی تے اوہنوں کردے، میرا ککڑ جیہڑا اے نا اوہ کھڑیچا اے تے میرے ککڑ لبھن دے وچ میری مدد کرو، کوئی پتہ سر کرو میرا ککڑ کدھر گیا اے۔ اوہ خیر جی، ہن لوکاں نا اوہدے منہ تے آکھنا شروع کرتا، یار تیرا دماغ ہلیا اے، ککڑ تیرا کھڑیچا، تن واری توں اونٹ حلال کر کے لوکاں نوں کھوا بیٹھا ایں، تے تینوں آہندے ککڑ دی پئی، اوہدا اونٹ گم ہویا اے، کھڑیچا اے، اوہنوں کوئی نہیں تے تینوں آہندے ککڑ دی پئی اے۔ خیر جی، اوہناں دعوت کھادی تے چلے گئے۔ اچھا، کوئی ہور 10-15 دن لنگھدے نیں تے اوتھوں پنڈ دے وچوں نا اک بچہ گم ہو جاندا اے یا کوئی اغوا کر کے لے جاندا اے۔ اچھا، جدوں ایہہ بچہ اغوا ہوندا اے تے پنڈ والے بھائی وخت پے جاندا اے۔ اوہ بھجدے دوڑدے لبھدے نیں، خیر اوہناں نوں پتہ لگدا جی فلانا اک اوہ جتھے پہاڑ اے نا، اوہ پہاڑ دے پچھے کوئی چور چھپے نیں، اوتھے ہو سکدا اے۔ اوہ سارے پنڈ والے اکٹھے ہوندے نیں، اکٹھے ہو کے جیہڑا نا اوتھے ماردے نیں چھاپا۔ اوہ جو جاندے نیں نا تے اوہناں نوں بچہ لبھ جاندا اے۔ اوہ پتہ لگدا بھئی اوتھے تاں پوری اک گینگ چوراں دی جیہڑی سی نا اوہ۔ اچھا، جدوں بچہ لبھ جاندا، ویہندے نیں تے اوتھے جیہڑا شیخ دے ککڑ دے پر وی پئے ہوندے نیں تے جیہڑی بکری پنڈ چ چوری ہوئی ہوندی اے نا، اوتھے اوہدی وی کھل پئی ہوندی اے تے جیہڑا اونٹ چوری ہویا ہوندا نا، اوتھے اوہدا وی جیہڑے نیں اوہ کھل پئی ہوندی اے۔ خیر جی، اوہ بچہ لیندے نیں، جدوں ویہندے نیں ساریاں چیزاں بھئی ایتھے کھلاں پئیاں نیں، تے اوہناں نوں ساری سمجھ فیر آندی اے بھئی شیخ کی سانوں سمجھانا چاہ رہیا سی، سانوں کی آکھنا چاہ رہیا سی۔ اوہ جیویں آہندے نا، کملا نہیں، کملے دی ماں نوں مارو۔ یعنی کہ بیماری نہیں، بیماری دی جڑ تے جاؤ۔ ٹھیک اے، اوہ پہلوں جدوں شیخ دا ککڑ چوری ہویا سی، اگر سارے جی اوہ رل کے اودوں لبھ لیندے، نہ بکری چوری ہونی سی، نہ اونٹ چوری ہونا سی، تے نہ ای پنڈ دے وچوں جیہڑا بال اغوا ہویا اے، نہ ای اوہ ہونا سی۔ تے اللہ پاک تہانوں ساریاں نوں خوش تے سلامت رکھے۔ ویڈیو چنگی لگے، لائک تے شیئر لازمی کر دیا جے۔